رسول اللہ محمد نال صرف یا رسول اللہ دے جملے اپنی زبان چ ادا کر دے جاؤ تے اپنے آپ نوں ذرا مدینے دا تصور دے کرام رسول اللہ جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر یا رسول اللہ چھوڑے دے میں صدمے روز جلاں یا رسول اللہ۔ اور صبح دا جدو وقت ہوتا ہے نا فجر دا وقت تے بڑی ٹھنڈی جی ہوا مدینے پاک دی سرزمین تے وقت جڑے لوگ انہاں نوں پتہ ہے جڑے نہیں کہ دعائے کہ مالک سنانا نو لے جانا اور سانو پھر لے جاوے پچھلے انہاں دناں دے اندر اس سال دے اندر اسی تازہ عمرے دی برکت لے کے آئے تے او جدوں مدینے پاک وچ سرکار دے فرمان ال بھئی نے تے ٹھڑیاں ہواواں آندیاں نے تے خدا دی قدرت ایسی ہے کہ ہواواں بھی ادھر ہی آندیاں تے اسی انہاں ہواواں تھانی پیغام دے لگے ہوا
دے طالب تے شوری رحمت اللہ علیہ نے جو کلام لکھیا تے آ کر کے اس بات کو لکھ دیتا ہے ظہور نور ملے تیرا تیرے بغدے سمندر چوں تیسی یعنی عاجز رسول اللہ چھوڑے